اصحاب نبی دے پیارے اتنال حضور دے انجٹھا دل جی میں چند دے نال ستارے تن من دھن تے عزیز وطن چاہتین نبی تو وارے کم تر انکار صحابہ دا قرآن دا صاف انکاری ذرا زور لک سبحان اللہ خدا دے دین کو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین کو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین کو دنیا تے چمکایا صحابہ نے لکھا بھولیا تے بھٹکا لکھا بھولیا تے بھٹکا نو رہا لایا صحابہ نے خدا دے دین کو دنیا تے چمکایا صحابہ نے لکھا بھولیا تے بھٹکا لکھا بھولیا تے بھٹکا نو رہ لایا صحابہ نے خدا دے دین کو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین دے دائی سپاہی یار مدنی دے خدا دے دین دے دائی سپاہی یار مدنی دے جدی قرآن وچ مدحت سراہی یار مدنی دے بہر بر کو کپر وچ رب بہر بر کو کپر وچ رب نو منوایا صحابہ نے خدا دے دین کو دنیا تے چمکایا صحابہ نے زبا مجبور ہے مجبور آکھڑ تو نہیں رک دیے زمانے دیکھتی کرتی صحابہ دی نہیں چھپ دی زمانے دیکھتی کرتی صحابہ دی نہیں چھپ دی سلا رب تو رضا مندی سلا رب تو رضا مندی گواہ پایا صحابہ نے خدا دے دین کو دنیا تے چمکایا صحابہ نے لہو مکے دے بازاراں دے وچ چلدا رہا کہدا سبحان اللہ لہو مکے دے بازاراں دے وچ چلدا رہا کہدا اوتے بکھ دے انگاراں تے بدن جلدا رہا کہدا کیڑا صدمہ بنا سائیں تے کیڑا صدمہ بنا سائیں تے جو نہیں چاہیا صحابہ نے خدا دے دین کو دنیا تے چمکایا صحابہ نے اجا اسلام تے صدیق کا قرضہ پکایا ہے اجا اسلام تے صدیق
खुदा दे दी। हम तुम्हारे सामने खतीब इस्लाम कारी अल कुरान शीर जुबान हजरत मौलाना कारी किफायतुल अज़हर खिताब फरमाने जरा बुलंद आवाज़ में नारा सुनाओ। नारे तकबीर, बुलंद आवाज़ में नारे तकबीर। ताजदार खत्म नबूवत, शान सहाबा, शान अहले बैत, शान औलिया अल्लाह, नारे तकबीर। दृश्य पर الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى أصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال النبي صلى الله عليه وسلم إنما الأعمال وقال لكل امرئ ما نوى آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. دروش मुसलमान ये कह लेना बहुत आसान होता है, मुसलमान हूँ ये कह लेना बहुत आसान होता है,
مسلمان ہے وہی جو دین پر قربان ہوتا ہے۔ مسلم ہر رگ باطل کے لیے نشتر تھا، اور ان کے آئین ہستی میں عمل جوہر تھا۔ جو بھروسہ تھا تو قوت بازو پر تھا، آج ہمیں موت کا ڈر ہے، ان کو خدا کا ڈر تھا۔ اور وہ معزز سے زمانہ میں مسلمان ہو کر ہم ذلیل و رسوا ہوئے ہیں، تارک قرآن ہو کر۔ ایک مرتبہ بلا درود شریف پڑھ لو، محبت نال ذرا۔ صدر ذی وقار جناب حضرت مولانا قاری منور حسین صاحب دامت برکاتہم العالیہ انتہائی قابل صد احترام و صد تعظیم و تکریم، میرے معزز حاضرین، بزرگان دین، نوجوان ساتھیوں، عزیز بھائیوں، اصل اور مفصل خطاب سر دور تو آئے ہوئے مہمان حضرت مولانا خلیل احمد سراج صاحب دامت برکاتہم العالیہ او فرمیسن، میں تو حضرات دے سامنے مختصر جے وقت دے اندر جڑی آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی فرمائی ہوئی حدیث پڑھی ہے، اس حدیث دا ترجمہ عرض کرے سا، اور انشاءاللہ اس دے بعد تو آرے کل دعا کے نسا۔ بظاہر اس حدیث رسول دے ہوتے لوگ غور و خوض نہیں کریں دے، اور آہدن چاہ یار ہر مولوی جان دے، ہر بندہ جان دے۔ اکثر اوقات یہ حدیث بیان تھی دیئے، نوی گال تے نہیں، نوی گال ہوئے ہاں تو میتھلا موڑ والو ایک گال ذہن اچ ملاؤ کہ کائنات دے اتے میرے اللہ نے جیڑی شے دی زیادہ ضرورت ہے اون شے کو عام کیتے، توجہ ہے نا؟ جیڑی شے دی زیادہ ضرورت ہے رب نے وہ شے اوکھی نہیں کی تھی بلکہ عام کی تھی، جو بندیاں نال رب کو پیارے اللہ آدھے میرے بندیاں دی ضرورت پوری تھی وے۔
مثال دے طور تے دنیا تے سب تو زیادہ ضرورت ہوا دی ہے. سہا 5 منٹ رک ونجے بندہ جیندے مردے ہلو تھے چاہ ہیں مرتے. وہ آدھے میرا ساہ گھٹیج گئے میں بچتا نہ ہوں. ہاں مانا تھی دا پہ کیڑی شے دی ضرورت ہے؟ ہوا دی. جے ہسپتال ہی چوبو او مصنوعی طور تے ہوا گھنان دن سلنڈران دی صورت پیسے گھن. اللہ کے میرے بندے رکھے اوکھے نہ تھی من ضرورت اندی سب کنے زیادہ ہے انہیں عام کی دی. عام ہے یا کوئی نہ؟ ہر کہیں کو لگ دی ہے یا نہیں لگ دی ہے؟ ٹھنڈی ہوا. اور حدیث پاکی حضور پرنور صلی اللہ علیہ وسلم دی سخاوت دی جڑی مثال لیتی گئی ہے وہ مثال ایجا لیتی گئی ہے. فرمایا میرے آقا دی سخاوت رمضان شریف ایویں ہو دی ہے کہ کر ریح المرسلہ جی میں ٹھڈی ہوا چل دیئے تے ہر کہیں کو لگ دیئے. ایویں رمضان اچ میرے آقا دی سخاوت دے دریا ایویں وحدے ہن جو ہر امیر غریب تک میرے آقا دی سخاوت پہنچ دی ہے. تو حضور دا ایک فرمان جڑا میں تمہارے سامنے پڑھیں اتنا اہم ہے اتنا ضروری ہے. توجہ میرے پاس ہے بھائی. اتنا اہم ہے کہ سارے کو لو دنیا تے کائنات تے سب تو بڑی کتاب ہے اللہ دا قرآن ہے. قرآن دے بعد اگر کہیں کتاب دی سب تو زیادہ فضیلت ہے تا او علماء نے لکھے او کتاب صحیح بخاری شریف نہ گھنو چاہ کیری کتاب ہے صحیح دیوبندین بریلوین اہل حدیثین یعنی اہل سنت دے جتنے بھی مسالک ہیں ساریاں دے نزدیک اور ساریاں دے مدرسیاں دے اندر ایک کتاب پڑھائی وے دیئے جیدہ نام صحیح بخاری شریف ہے. علماء نے لکھے کہ اصح الکتب بعد کتاب اللہ دے کتاب قرآن دے بعد اگر زمین تے کوئی سب تو زیادہ صحیح کتاب ہے تو وہ صحیح بخاری. سواک سو بولے سے کرسی گال شروع کرے گا اہمیت رسیدہ بھی ہوتا ہے اس حدیث کی کہ حدیث کتنی اہم ہے کہ قرآن دے بعد سب تو افضل کتاب صحیح بخاری ہے. اور اے حدیث اتنی اہم ہے جو امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب شروع کرن دے اندر شروع کرن دے ویلے جتھاں امام بخاری کو 6000 تو زیادہ حضور دیاں حدیثاں یاد کتنیاں تو میں کو ہکلو یاد کوئی نہیں. مولانا اگرچہ قاری بیٹھن تھے قرآن یاد ہے لیکن میں آدھا 35 یا 40 حدیثاں یاد ہو سکے اس کو زیادہ یاد ہے شاید نہیں ہے. قاری سلیمان صاحب بیٹھن عالم ہیں لیکن میں آدھا اس کو زیادہ حدیثاں یاد نہیں ہیں. امام بخاری کو کتنے حدیثاں یاد ہیں 6000 تو زیادہ. لیکن جلے انہوں نے انتخاب کی تھے کہ اپنی اس کتاب دے اندر سب تو پہلے کیڑی حدیث کو درج کرا تا آپ نے یہ حدیث جڑی میں تمہارے سامنے پڑھیے کہ انما الاعمال بالنیات. امام بخاری کوئی عام بندہ نہ ہا معمولی بندہ نہ ہا چھوٹا جی عالم نہ ہا. میتھرے والوں توجہ کرائے اصل دیوبندی ایمین حسن بھی دے
ہاں امام بخاری رحمت اللہ علیہ او بندہ ہا کہ جلے اے بخاری شریف لکھن لگے ہر حدیث دے لکھن کنے پہلے اللہ اکبر مکہ مکرمہ رہندے ہن یا کعبہ بیت اللہ دی چھان تلے باندھے ہن یا حضور دے روزے دی چھان تلے باندھے ہن. تو سمائے ناتا پڑھ دے ودے ہیں دلڑی سکھ دیئے مدینے جامع مائے یہ ہے نا. تو امام بخاری مدینے دا بھی نہ مکے دا بھی نہ سمجھے بھی یہ ریاستاں پین جڑے روس کنے ہون آزاد تھائن بخارا اتھو دے رحمن والے ہن انہاں دا نام محمد ہا سارے آپ پوچھا صلی اللہ علیہ وسلم کیا نام ہا ضرور بولو محمد. امام محمد جمل بچپن دے اندر اللہ نے والد دا سایہ سر تو چاگی دے اس سے بتے آگے توجہ فرمائے میری طرف میرے دوست. جمل پیدا ہوئے تے اللہ نے والد دا سایہ سر تو چاگی دے یتیم ہو گئے بڑھڑی امائے گھر دے اندر بڑھڑی والدائے. میرے دوستوں میرے بزرگوں اپنے بیٹے دی ذہانت کو دے دیئے انہوں یتامت کو دے دیئے غربت کو دے دیئے فقر و فاقہ کو دے دیئے تے اللہ دے حضور دعا دے ہاتھ کھڑے کرے دیئے. میرا اللہ میرے بیٹے کو ذہن دیتی فہم دیتی فراست دیتی لیکن باپ دا سایہ سر تو اٹھا گی دی ابے دا سایہ سر تو اٹھا گی دی. اللہ میرے بیٹے کو خوش نصیب بناؤ آنا نصیب بناؤ. میرے پتر دے نصیب چنگے جا کریں ہر ماں دی دعا ہو دیئے لیکن ایک بیمار وقت اماں اٹھ دیئے بے دن کے میرا بیٹا اکھی تو نبینا ہو گئے اکھی تو محتاج ہو گئے ہن اگے ابے دا سایہ سر تے کوئی نہیں ہن نبی ہو گئے نے اکھا بھی چلیاں گئیں جو ہی رات ہو دیئے اماں بستر چھوڑ کے مسلح تے آوے ہوئے. میرا اللہ میرے بیٹے کو بصارت بھی عطا فرما تے بصیرت بھی عطا فرما. ہولی سبحان اللہ کو مطا سڑک تے کوئی چھوڑ کے دے. اللہ میرے پتر کو بصارت بھی یعنی اکھا دی روشنی بھی تے بصیرت بھی عطا فرما. لوگوں انہوں کو عام سمجھ دے تو نہیں عادت ہے کہ ماں اندھا درجہ تو سا ذہن دے اندر نہیں ملیں گے اندھا مقام ذہن دے اندر نہیں ملیں گے. خدا دی قسمی اے ماما تے او چیزاں او ہستیاں جو اے زمین تو علاوہ تے اللہ دا عرش حل لے دے تے اللہ ماما دیا دعاؤں کو کدھیں رد نہیں فرمیدا. جو غصے وچ بیٹھی تاؤں بھی جو کاوڑ وچ بیٹھی تاؤں بھی جو انہوں دی زبان وچوں نکلے میرے دوستوں میرے بزرگوں خدا دی قسم اللہ پاک انہوں دی دعائیں کو کدھیں واپس نہیں مڑے گا. ہاں
میں پڑھے میں اے جڑے اس وقت کعبہ بیت اللہ دے امام بڑے امام الشیخ سدیس دناوے جنہ دی تلاوت بہت زیادہ مشہور ہے، بیت اللہ شریف دے بڑے امام بڑے تضرعت عاجزی دے نال دعا کرے دن اے فرمے دن میں قسیم دے رحمن والا بچپن دے اندر ہدنوار میں کوئی شرارت کی تھی ہے، میری اماں میرے ناراض ہو گئی ہے، غصے ہو گئی ہے، لیکن غصے وچ بیٹھی ہوئی اماں نے بھی بد دعا نہیں کی تھی، غصے وچ بیٹھی ہوئی ماں نے بھی آکے جا سدیسا اللہ تے کو بیت اللہ دا امام بناوے، دیکھو بیت اللہ دا امام بناوے، کاوڑی بیٹھی ہے اماں، ماں دی دعا رب نے قبول فرمائیے۔ شیخ سدیس آپ فرمائیں اللہ نے میں کو کعبہ بیت اللہ دی امامت دے دی، تو ماما کوئی میں نہ رجایا کرو اور لوگوں ماں خدا دی قسم ہاتھ چاوے چاو اللہ دا عرش کمال دیئے جی میں ہی گل کو بیان کرتے امام حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نبی اللہ دے پیغمبر لیکن انہوں دی والدہ نبی نہیں عورت دا بڑا مقام ہے، اماں دا بڑا مقام ہے، ایک بیمار بحث ہونے لگی ہے۔ میرے دوستوں میرے بزرگوں میرے پیارے بھائیوں عورت نبی بڑھتی نہیں، نبی یہ جملہ کو جاؤ نبی بڑھتی نہیں لیکن نبی جڑتی ہے، بڑھتی لیکن یہ دیئے جڑتی ہے، نبی جمدن پیدا تھی، حضور فرمیندن انا سید ولد آدم، میں اولاد آدم دا سردار ہاں، میں جمیا میں پیدا ہویا میں ٹکڑا بڑھ کے زمین دے ہوتے اللہ ہوتے چاہے جا رہا نہیں آیا۔ تو میرے دوستوں میرے بزرگوں موسیٰ علیہ السلام اللہ دے نبی لیکن انہاں دی والدہ ماجدہ انہاں دی اماں پریشان تھی بیٹھی ہے، اللہ نبی بیٹا جڑی تا بیٹھی ہوں پیدا تے ہو گئے میرا بچہ ہونے فرعون دیاں فوجاں آسن میری جھولی خالی کر ویسن میرے بچے کو گھل ویسن اگے سوئی بیٹھیاں جو 70,000 بچہ زبا تھی گئے 70,000 بچہ کس گئے ماں جو جے رونی ہے تے رب دی طرف اپنی دھاں کڑھیے سے اللہ دے حضور اپنی عرضداشت پیش کی تیئے سے رب دی رحمت ایسی جوش دے اندر آئی ہے فرمایا جبریل لبیک یا جلیل اماں بیٹھی ہے اماں بڑھڑی بیٹھی ہے حضرت کلیم دی تے رو دی بیٹھی ہے ون میری طرف تسلی ون دے اللہ میں تے نبیاں کو رو بینا میں آدم کو رو گیا نوح کو رو گیا ابراہیم کو رو گیا زکریہ کو رو گیا یعقوب کو رو گیا میری ڈیوٹی تا ہے تیرے پیغمبران دو تیرا پیغام پہنچینا اللہ فرمائے نہیں اے میرے جبریل وہ بڑھڑی اممہ ہے وَأَوْحَيْنَا وَجْ میرا پیغام ہی اممہ تک پہنچا قرآن آدھے کہ وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكَ
واحد کے دو آندی ہے آکھو نبیاں واحد کے دو آندی ہے نبیاں دو لیکن اتھا اما جلے رندی ہے رب آدھے میں آپ واحد کیتی ہے میں کیا کیتے ہیں اما دا کتنا مقام میرے دوستو گل لمبی تھی جی ویندی میں گل کر رہا ہوں جناب امام بخاری دی اما دی امام بخاری دی والدہ دی اے بڑھڑی اما رات دے ٹائم اٹھ دیئے اما تو نماز ہونا پڑھ دی نماز پڑھیا کر او ماما ہن جڑیاں راتی کو اٹھی کے دعائیں کرے دیا ہے امام بخاری دی والدہ نے اٹھی کے رات کو دعا کی تھی ہے اللہ میرے بیٹے کو اکھا دا نور بھی عطا فرما دین دی بصیرت بھی عطا فرما یعنی بصارت بھی عطا فرما تے بصیرت بھی عطا فرما پیغام آ گئے خواب دے اندر او محمد دی اما او محمد دی اما او بخاری دی اما پریشان نہ تھی اسا تیری دعا قبول کی تھی ہے اسا تیرے بیٹے کو اکھی دا نور دے دیتے اکھی دا نور یعنی بصارت دے دیتی ہے تے بصیرت بھی ہو دیتی ہے ہیں کہ 6000 تو زیادہ حضور دی حدیثاں یاد کیتی ہیں تے حدیث جلے لکھ دے ہن ایمنان لکھ دے وضو فرمے دے ہن غسل فرمے دے ہن خوشبو لے دے ہن 2 رکعت نماز نفل حاجت پڑھ دے ہن مت استخارہ کرے دے ہن اس استخارے دے اندر اون بھاوے ہا سنے پاک پیغمبر دی زیارت تھی دی ہے سہیں کنے پوچھ دے ہن آقا توالا اے فرمان میرے تک پہنچے کہ تصدیق فرماؤ تا اپنی کتاب وچ لکھاں سمجھو ہے ہاں تو سمجھ دے بھی کیا نا یہ جو بندی میں فلاں یہ میں نہیں جی تو سمجھ دے نا سارا سیبہ کر رہے فلانے دا سیبہ کر رہے الحمدللہ ثم الحمدللہ اصل تحدیث نعمت دے طور پہ آتے ہیں کہ سارے اکابر سارے بزرگ جتنے بھی ہیں الحمدللہ ثم الحمدللہ وہ معمولی شخصیات نہ ہیں